الرحمن الرحیم تمام سنگیاں بیلیاں ساڑی طرفوں السلام علیکم۔ اس تو پہلا میں بڑے خدمت ہے ویچ ایک مرکبت لے کے حاضر خدمت ہوئے سا تے ماشاءاللہ تسی بہت پسند کیتا ہے۔ آج بھی بڑے خدمت ہے ویچ ایک اور مرکبت پیش کر رہے ہیں اور امید کرنے ہیں کہ تسی انہیں میں ضرور سماعت کر کے اپنی کومنٹس کے ذریعے یا اپنے مشورے کے ذریعے ضرور جڑا حسن مباہ کرو گے۔ صلی اللہ علیہ یا سید یا رسول اللہ وعلا آلکا و صحابکا یا سیدی یا حبیب اللہ۔ کی دساں وچ شہیداں دے کڈی اونچی ذات شبیر دیئے کی دساں وچ شہیداں دے کڈی اونچی ذات شبیر دیئے جیدی شان بیان قرآن کرے جیدی شان بیان قرآن کرے او شان زینب دے ویر دیئے کی دساں وچ شہیداں دے کڈی اونچی ذات شبیر دیئے جیدے سے دستار امامت دی جیدے ماتھے لاٹ رسالت دی جیدے سے دستار امامت دی جیدے ماتھے لاٹ رسالت دی جیدے ہاتھ وچ کنجی جنت دی جیدے ہاتھ وچ کنجی جنت دی مینو حاجت سے پیر دیئے کی دساں وچ شہیداں دے کڈی اونچی ذات شبیر دیئے کہندی زینب آ ایک بار ویرا جاندی واری کر لاں پیار ویرا کہندی زینب آ ایک بار ویرا جاندی واری کر لاں پیار ویرا میری سن لے حال پکار ویرا میری سن لے حال پکار ویرا اے میری طلب اخیر دیئے میری طلب اخیر دیئے کی دساں وچ شہیداں دے کڈی اونچی ذات شبیر دیئے آکے ربا پہ کی دار گئی میرا وسدہ باغ اجاڑ گئی آکے ربا پہ کی دار گئی
دساں وچ شہیداں دے کڈی اونچی ذات شبیر دیے کی دساں وچ شہیداں دے کڈی اونچی ذات شبیر دیے جیڑا کعبہ دوہا جہان دا غوثاں قطباں ابدالاں دا جیڑا کعبہ دوہا جہان دا جیڑا کعبہ دوہا جہان دا غوثاں قطباں ابدالاں دا آزم بھی او دے در دا گدا آزم بھی او دے در دا گدا جنوں لاج غریب امیر دیے کی دساں وچ شہیداں دے کڈی اونچی ذات شبیر دیے کی دساں وچ شہیداں دے کڈی اونچی ذات شبیر دیے جدی شان بیان قرآن کرے جدی شان بیان قرآن کرے او شان زینب دے ویر دیے کی دساں وچ شہیداں دے کڈی اونچی ذات شبیر دیے